محمد وآل محمد ذات ہے اللہم صلی اللہ کافی بیٹھو جی میں چھوڑے ہیں جھگا لائے کے صلوات ہے اوہیں صلوات پڑھو اجازت ہے سارے محمدی قبل اس دے جو میں قصیدہ پڑھا ذات توحید نے حضرت عمران کو دو بچڑے عطا کیتے دو پتر عطا کیتے کہیں خالق لم یزل دی ذات نے کوئی بچہ دنیا تے آوے بابا او تربیت پہن دے پدرارا لا اپنے ویڑے توں ماں دی جھولی توں اے جڑے دو پتر او مالک نے حضرت عمران کو عطا کیتے انہ دو ہستیاں دی ابو طالب کوئی ایسی تربیت کیتی جو انہ دو ہستیاں زمانے کو ڈسیے جو ٹرنا ایئے باوڑا ایئے بولنا ایئے تو انہ دو ہستیاں زمانے کو پہچان کرائی اے سنیان دیتی جو اے تری ماں ہے اے تری بھیڑ ہے اے تری دھیئے اے پھپھیئے اے ماسیئے جی اللہ جانے جی جہدی تربیت پا کے اے دو ہستیاں زمانے کو تازیب و تمدن دا درس دے وین او آپ حضرت ابو طالب کیڑی عظمت دا مالک ہے صلاح جیو بسم اللہ تو حضرت عمران دے متعلق انیس سرے کی شاعر آل عمران ذاکر خادم حسین اصفی آل اللہ مقام ہو انہاں دی کلم دے نال لکھا ہویا طبیعت ساتھ دے وے تے قصیدہ پڑھا جا بابا شالا جیو زندہ و سلامت رہو آباد و شاد رہو جائیں ہستی دی تربیت پا کے اے دو ہستیاں جی ایک دے سر تے نبوت دا تاج ایک دے سر تے نبوت دا تاج بے دے سر تے امامت دا تاج ایک بڑھ گے شمس بیاں بڑھ گے کمر ایک بڑھ گئے شمس بیا بڑھ گئے کمر آسوی صاحبادہ جے معصوم تشریف آور نہ ہوں دے جے معصوم تشریف اب ہمارے پاسے آور نہ ہوں دے ای دنیا دی کوئی حقیقت نہ ہوں دی فرمیدن بڑا پر خطر ایدہ انجام ہوں دا اگر حادیاں دی ہدایت نہ ہوں دا بسم اللہ شالا جیو بڑا پرخ بسم اللہ بسم اللہ صدقے صدقے شاباش جیویں شالا جیو زندہ و سلامت رو طبیعت ساتھ نے دیئے بابا پڑھوں قصیدہ ایک گونج کے رل کے چوڑا دے جھگے تے سلوات پڑھو میں قصیدہ چا پڑھا اللہم صلی اللہ محمد Ah!
چل جیو تبھی تا گھبرا تا نہیں گیا ابا سماعت بلند کون نبی و علی دا بابا کون حضرت ابو طالب ابا آسفی صاحب پر دے راندے آن فرمین دے راندے آن اے عمران دا جیس میں حق سیر با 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 اے عمران دا میں حق سیر با اے عمران دا جیس میں حق سیر با اے عمران دا جیس میں حق سیر با اے بھلا تے تو بھلا بابا علی دا ایندا خون تا ہر حد تیر با اے ایندا خون کوئی بیٹھے سنن والا بسم اللہ با شلا جیو صدقہ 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 ہاتھ بلند کر کے ہائے علی شلا جیو دعا فرمے بسم اللہ با تواڈی زندگی ہووے جیڑا ذاکر نہیں محنت سن دے اون دے نال فقیر دا واسطہ ہے بلند تو بلند تارہ بابا علی دا ایندا خون طاہرہ تطہیر بن گئے بابا حبیب شاہ جی سید سردار ابا دعا فرمے سو کون حضرت عمران آصفی مرحوم فرمیندن اے کامل اکمل انسان شاباش اے کامل اکمل انسان وقت اتری آئیں دے گھر کنان اتری آئیں دے گھر قرآن کچھ بندے ایویں بیٹھے ہیں جنہیں سیر تے پکھی بیٹھے ہوئے اوے بابا چونے دا ذکر ہے حاضر ناظر ٹھیک ہے بھائی بیدار ٹھیک ہے بھائی کون حضرت ابو طالب اے کامل اکمل انسان اتری آئیں دے گھر قرآن ابا قرآن ہے کہ سامت بھی آئے ناطق سامت کیا ہے ناطق کیا ہے حضرت عمران دی ذات کیسی ہے اے کامل اکمل انسان اتری آئیں دے گھر قرآن تے گل کیڑی آ دینا سامت نہ آ دینا رب جان جو جان میزان دے کوئی فرق چھو آجا پست نہ شابش تواڈی زندگی ہوے بسم اللہ با بال کہیں ملے ٹائم کوئی نہیں کہیں دیر ٹائم بسم اللہ شالا جیو ہائے غری پدرال والے میرے پاسے دیکھی تیرے وچ میں محرم پڑھی کھڑا کافی تو زیادہ مجلسا حسرت نہیں مگر 70 ایسی ہے جی جو 70 دی قیمت منگنا چاہندا جڑا سخن ور بیٹھو آصفی صاحب آدن کیا تو ای 70 دی قیمت ادا کرے سے فرمیندن 14 14 14
ایک نہیں چودہ رشتہ دار ہے نہیں دے ساؤنڈ والا ملویر اب ساری مدد کریں چودہ رشتہ دار ہے نہیں دے ول خادم خدمت گار ہے نہیں دے خادم خدمت گار ہے نہیں دے سیدہ زیادہ دعا فرمے سو چاچے غلام باس تک توجہ آسی صاحب دی صدر دی قیمت منگنے چاہدا چودہ رشتہ دار ایندے خادم خدمت گار ایندے تے کون ہے حضرت عمران زیارت ہے چودہ چودہ دبا با اے چودہ دکی دا اے چودہ چونڈا لے پچھلے بابا شالا جی وہ جگر دی رت پہ لگ دی ہے بسم اللہ بابا بسم اللہ بسم اللہ ہو ہو صدقے شابش ہے نبی اجا نہیں بابا میرے پاس ہے چودہ رشتہ دار جبار جی میں او ملنگو میرے پاس ہے بابا چودہ رشتہ دار نہیں دے خادم خدمت گار ایندے تے کون ہے حضرت عمران زیارت ہے کون اے چودہ دبا اے چودہ دکی ہائے اے چودہ دکا ہائے دنیا دے پی را دے ہن پیر چودہ مگر چودہ پی را دا اے پیر بھائی امیر دا حرم آسفی صاحب پرداراں دا یا علی تیرا نام کل ایمان ہے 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 تیری یا میرا یا سو ہے تیرا جی وہ زوار ساجے جی چاچا دعا فرمے تو قصیدہ دیکھ کتھا لگا کھڑے حیران بیٹھو جے پوری تھی وجہ تیری جوتی چوم کے بل دعا کرے سادے دل کو بھایا توں ہے پدھرار والا عادل امام دا مرید بیٹھی عدل کریں مٹی کو قابو نہ کریں فقیر دی دعا ہے جڑی دعا ہے مشاہدے دا پٹے والا میں مرید ہاں میرے پاسے دیکھی فقیر دی دعا پینی ہے ساڈے دل کو
بھایا توں ہے نظر دے اندر سمایا توں ہے تے گل کیڑی آ دینا تیری تھا سیدا دا انہاں دا مزاج ہی ہون رلے ہی اے قران گھرانا تیرا یالی یالی اے قران گھرانا تیرا علم تو پر پیمانا تیرا تے گل کیڑی آ دینا تو حق Gotta go.